اجرا والے تو آیا ہویا تہاڈا مہمان یوسف راشد پیار والا جملہ تہاڈی نظر کرنا چاہندا ہے، آؤ ذرا سن دے جانا۔ رسول نانا بابا لیے ہجے بھی پوچھ نہیں حسین کیے، رسول نانا بابا لیے ہجے بھی پوچھ نہیں حسین کیے، ماں حسین دی سونے دیتی ہے، ہجے بھی پوچھ نہیں حسین کیے، حسین کو دین بیچ پلیا، حسین گودی نبیچ پلیا، حسین ران بیت چلیا، حسین گودی نبیچ پلیا، حسین ران بیت چلیا۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما يريد الله ليذهب عنكم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا۔ میرے دل وچ محبت ہے، میرے دل وچ محبت ہے، محمد دے گرانے دی، کرا میں نوکری اس آشیانے دی۔ علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، اے ورثہ اہل ایمان دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و صلاۃ و بعد لا تعداد بے شمار درود و سلام ہون امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات سردار مومنہ دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دی۔ پیارے بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، قابل احترام اسلامی روحانی ماؤں بہنوں، بھائیوں، دعا ہے اللہ ذوالجلال ولی کرام خطبہ جمعۃ المبارک دی ادائیگی واسطے میری تہاڈی سبنا دی حاضری اللہ اپنی بارگاہ اندر منظور و مقبول فرمائے۔ اسلامی سال دا
جو مہینہ شروع ہوتا ہے یعنی اسلامی سال شروع ہوتا ہے وہ شروع ہوتا ہے محرم الحرام تو محرم الحرام دا چوتھا جمعہ یعنی آج 29 محرم الحرام ہے، تو میں انشاءاللہ تعالی خطبہ جمعہ دے اندر آپ حضرات نو جو سبق سنانا چاہنا وہ سبق بڑا پیارا ہے۔ میری گفتگو دا عنوان ہوئے گا اہل بیت دا مقام، اہل بیت دی شان کیا ہے۔ انشاءاللہ تعالی 30 چک والو دلائل دی دنیا اندر آ کے تو انال گفتگو کرنی ہے۔ اللہ تعالی نے دوسری مرتبہ تو اڑے نال گفتگو کرن دا موقع عطا فرمائے۔ منو یاد ہے غالباً 2017 یا 18 دی گل علماء دے خادم حافظ محمد عارف شاکر رحمہ اللہ نے نماز فجر تو بعد دروس قرآن دا اہتمام کیتا سی۔ تو برکف آئیے میں اپنے بزرگانو، جوانانو، ماما بہنانو بڑا ہی اہم سبق سنانا چاہنا۔ ایک گل دھیان دے نال سنیا جے تے ایک گل کر لگا غصہ بھی نہ کریا جے۔ میری عادت ہے ہر خطیب دا سمجھان دا اپنا انداز ہوندا ہے۔ جمعہ تے درس اندر فرق رکھیا کرو۔ جدو جمعہ پڑھنا ہو کوشش کرو کہ پہلی صف وچ آ کے بیٹھیا کرو۔ جننے تسی پیچھے بیٹھے ہو اٹھ پو سارے پیچھوں، صف دی ادائیگی چ آ کے بیٹھو۔ یہ جلسہ نہیں ہو رہا، درس نہیں ہو رہا، جمعہ ہو رہا ہے۔ جمعہ دا یہ ادب ہے، سمجھیے ذرا۔ باہر برانڈے جو جنہیں دوست ہو بیٹھے ہو حال دے اندر آ کے صفاں دی ادائیگی دے اندر بیٹھو۔ جزاکم اللہ۔ یہ ہن تساں سبق بھولنا نہیں ساری زندگی واسطے، جدو جمعہ آئے ایسے انداز نہ آ کے بیٹھنا۔ جزاکم اللہ۔ آئیے جی اللہ پاک دا قرآن پڑھیے اور کسے منزل تے پہنچیے۔ امام ابن کثیر رحمہ اللہ نے تفسیر ابن کثیر دے اندر بڑا ہی اہم بات ایک لیاندی ہے۔ مفسر قرآن اہل بیت دے پھول حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، نازلت فی نساء النبی صلی اللہ علیہ وسلم۔ حضرات سنیے، حضرت عبداللہ بن عباس، ہن ٹھیک ہوگی آواز، عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے قرآن پاک دی ایت انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ تعالی نے نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں تے ساڑیاں ماواں دی شان جو رب نے نازل کی تھی۔ سمجھ آئی گل؟ ایک گل مکمل ہوگی۔ دوجی گل، قاضی ابو بکر رحمہ اللہ نے احکام قرآن اندر بڑی اہم بات لیاندی۔ ایک تابعی دا ذکر کیتا ہے، اس تابعی دا نام ہے حضرت اکرمہ رحمہ اللہ۔ بیان فرماندے نے، کہندے نے جڑا بندہ انکار کردا ہے قرآن پاک دی اس ایت نو نہیں مندا، یعنی حضور علیہ السلام دیاں بیویاں دی شان اندر رب نے نازل نہیں کی تھی، تو تابعی اکرمہ رحمہ اللہ کہندے نے میں اس بندے دے نال مبالغہ کرن واسطے تیار ہوں۔ جڑا انکار کر دے کہ اللہ سبحانہ و تعالی نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت، اے ایت اللہ نے حضور دیاں بیویاں دی شان اندر نازل نہیں کی تھی۔ فرماتے ہیں جڑا بندہ انکار کر دے میں اکرمہ اس بندے دے نال مبالغہ کرن واسطے تیار ہاں، آئے او بندہ میرے نال مبالغہ کر لے۔ اس بات دے اندر اہل بیت اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں شامل۔ اہل بیت کہندے نے گھر والے نو، بولو کنوں کہندے نے؟ اہل بیت کہندے نے گھر والے نو۔ اہل بیت تو مراد نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں نواسیاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے۔ اہل بیت اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ
اللہ سبحانہ و تعالی فرما دے نے اے نبی دے اہل بیت میں اللہ ہر وقت تو انو گناہ تو پاک دیکھنا چاہنا، شرک تو پاک دیکھنا چاہنا، بدعات تو پاک دیکھنا چاہنا، رسم و روایت تو پاک دیکھنا چاہنا وا، برے اخلاق تو پاک دیکھنا چاہنا وا۔ میں اللہ ہر قسم دے گناہ تو تانوں 24 گھنٹے پاک تے صاف دیکھنا چاہنا۔ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ گل سمجھ آ گئی جی؟ پوری توجہ دی ضرورت ہے۔ آئیے آگے چلیے، اللہ سبحانہ و تعالیٰ دا قرآن سنو، قملی والے مصطفیٰ دا فرمان سنو تے اہل بیت دا شان سنو۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ، محبت دی آواز ہے ذرا صلی اللہ ہو، ماشاءاللہ بڑا پیارا پھبے ہے درود تواڈے زبانی، ایک دفعہ حال گونج اٹھے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ محبوب دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل کی دے، پارا آ گیا جے بائیاں سورہ احزاب جے تے اللہ پاک دا قرآن ہے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا۔ واہ قرآن تیری عظمت تو قربان جاواں، لکھا من سونا ہوئے تھی چکوالو تحریر کر کے لے جو، قرآن پاک دیا تانو اپنے گلے دی مالا بنا کے لے جو۔ کیسا پیار اللہ پاک دا قرآن ہے، سبحان اللہ سبحان اللہ۔ آئیے ذرا محبت و عقیدت دیا گلہ سن دے جانا۔ ہن اس عید دا شان نزول پہلے سنو تاکہ مضمون اگے چلائیے پھرنا۔ جامع ترمذی ہے، کتاب المناقب ہے، حضرت عمر بن ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے نے، سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم آپ سرکار ام المؤمنین ماں ام سلمہ رضی اللہ عنہ دے گھر اندر تشریف فرمانے۔ کون ماں ام سلمہ ہے؟ مومنہ دی ماں لگ دیئے، صحابہ دی ماں لگ دیئے، ولیاں دی ماں لگ دیئے، دینداران دی ماں لگ دیئے، اولیاء اور رحمان دی ماں لگ دیئے۔ او مائیں جدی تعریف اللہ پاک دے قرآن نے بیان کی دیئے، النبی اولا بالمؤمنین النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ قرآن پاک نے کیسا محبت بریا پیغام دیتا ہے۔ ایمان والو سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم مومنہ دیاں جاننا نالوں بھی زیادہ عزیز ہے۔ وازواجہ امہاتہم، نبی پاک دیاں جڑیاں بیویاں لے ذرا سارے بولو ساڑیاں کی لگ دیاں نے، کی لگ دیاں نے؟ سرکار دیاں بیویاں مومنہ دیاں ماواں لگیاں، سبحان اللہ۔ حضرات بات دور نہ چلی دے، ٹائم بڑا تھوڑا ہے، پوری توجہ فرماندے جانا۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم ام المؤمنین ماں ام سلمہ رضی اللہ عنہ دے گھر اندر تشریف فرمانے۔ آپ سرکار نے اپنے اوپر اپنی مزمل و مدثر چادر نو اوڑھ لے آئے، مزمل و مدثر چادر اپنے اوپر لے لیے۔ کیڑی چادر تھی چکوالیو فیصلہ بادیو، غور کرتے جائیے نا۔ جندی تعریف اللہ پاک دے قرآن نے بیان کی دیئے۔ قرآن سن تیرے سینے ٹھنڈ پہ جاوے، ہونٹا تے کھنڈ پہ جائے، مالک دی طرفوں رحمتہ تے برکتہ دا نزول ہندہ جائے۔ پارا آ گیا جے انتیاں، سورہ مزمل جے پہلا مقام ذرا سنیے۔ بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا
اللہ قرآن دے نور نہ توڑے سارے دے سینیاں نو مالک منور فرمائے. سبحان اللہ سبحان اللہ. اے مجمع قرآن والیاں دا مجمع, اے مجمع حدیث والیاں دا مجمع, اے مجمع علماء نال پیار کرنے والیاں دا مجمع ہے. یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. دوسرا مقام اللہ پاک دا قرآن. بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی مزمل و مدثر چادر اپنے اوپر لے لیے. آپ فرماتے نے فاطمہ بیٹی چادر دے نیچے آ جاؤ, حسن بیٹا چادر دے نیچے آ جاؤ, حسین بیٹا چادر دے نیچے آ جاؤ. شیر خدا حضرت علی رضی اللہ تعالیٰ نو آپ دی کمر والی شہر تے گھڑے نے. مدینے والے مرشد پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے علی پیارے تسی بھی چادر دے نیچے آ جاؤ. شیر خدا بھی چادر دے نیچے آ گئے. صدقے جاواں قربان جاواں کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی مومنہ دی مائے, صحابہ دی مائے, ولیاں دی مائے, دیندارہ دی مائے. غور کیجئے ماں ام سلمہ رضی اللہ تعالیٰ فرمادیاں نے اے میرے سر دے تاج, میرے پیارے خامد, میرے پیارے شوہر محمد الرسول اللہ. پڑھو اچھی پھر آواز آئے. جنی دفعہ پڑھو گے اللہ تواڈے گناہ معاف کردا جائے گا. کیوں بھی نیکی اندر اضافہ ہونا چاہیے کہ نہیں ہونا چاہیے نا. ذرا محبت ہی چھل آئے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. آپ فرماتے نے غور کیجئے ام سلمہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے اے میرے سر دے تاج محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جی میں بھی چادر دے نیچے آ جاواں. آج سرکار نے جواب اندر فرمایا ام سلمہ تو تے خیر والے رستے دے میں, ام سلمہ تو تے پلائی والے رستے دے میں. انج سمجھ لو آپ فرما دے ام سلمہ تو تے پہلے ہی اہل بیت اندر شامل ہیں. ام سلمہ تو تے پہلی اہل بیت اندر شامل ہے. سبحان اللہ. غور کیجئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے قرآن پاک دی آیت دا نزول ہو رہا ہے. کیڑی آیت ہے؟ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. اللہ تیرے قرآن تو قربان جاوا لکھا من سونا ہوئے او تی چک والو قرآن دیا ایتھانو تحریر کر کے لے جو اپنے گلے دی مالا بنا کے لے جو. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. مالک کائنات نے فرمایا میرے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم جی میں رب ہر وقت تواڈی اہل بیت نو ہر قسم دے گناہ کو لو, ہر قسم دے شرک کو لو, ہر قسم دے برے اخلاق کو لو, ہر قسم دی گندگی کو لو پاک تے صاف دیکھنا چاہنا. ہن تانوں اس آیت دا شان نزول سمجھ آ گیا جی. جی آیت دا شان نزول سمجھ آ گیا سمجھ لو تانوں سارا مضمون سمجھ گیا.
تواڈے ذہن اندر بیٹھ گیا، سارا مضمون سمجھ آ گیا، ہن میں بات اگے چلا لگا۔ اے تے تانوں میں اللہ دی رحمت دے نال باذن اللہ شان نزول سنائے بڑے احسن انداز دے نال، تاکہ ہر بڑے نو، چھوٹے نو، مرد نو، عورت نو، بوڑھے نو، بچے نو، طالب علم نو سمجھ آ جائے بات۔ آئیے ہن بات اگے چلائیے ذرا، پوری محبت کی ضرورت ہے، محبت و عقیدت دے نال سنیے اہل بیت دا شان۔ صحیح بخاری 2581 نمبر، کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان سنیے۔ دلائل نمبر 1 ذرا سن دے جانا، اہل بیت دا شان سن دے جانا، حدیث وچو، قرآن وچو، رب تعالیٰ دے فرمان وچو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبانی اہل بیت دی شان ذرا سن دے جانا۔ ایک روز میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی پیاری بیٹی کون سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہ سوال کی دے تھی جگ والیو، کون فاطمہ؟ فاطمہ بطول فاطمہ، کون فاطمہ؟ فاطمہ بنت رسول فاطمہ، کون فاطمہ؟ ام الحسنین فاطمہ، کون فاطمہ؟ طاہرہ فاطمہ، کون فاطمہ؟ مطہرہ فاطمہ، کون فاطمہ؟ خاتون جنت سیدہ فاطمہ رضی اللہ تعالی، سبحان اللہ نہیں کہنا، کہو رضی اللہ تعالی عنہا، عنہو بھی نہیں کہنا۔ صحابیہ دا نام آئے تو کہی دے رضی اللہ تعالی عنہا، جے صحابی رسول دا نام آئے پھر کہی دے رضی اللہ تعالی عنہو۔ گل سمجھ آگئی جی؟ پوری توجہ فرماؤ ذرا، ایک دفعہ محبت نہ پھر پڑھیے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی، نبی پاک نے سوال کی تھے، آپ سرکار نے نبوت والی زبان میں جو سوال بڑا اہم کیتا ہے، ایوب نیتو، حدیث پاک، ایوب نیتو الستی تحبین ما احبو۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں، ترجمہ آپ فرماتے ہیں، میرے دل دا ٹکرا، میری اکھیاں دا چین، فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ بیٹی فاطمہ، ایک میرا سوال ہے، میرے سوال دا جواب دیتا جائے، کیا جدے نال تیرا بابا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیار کرے گا، تیرا بابا محبتاں کرے گیا، کیا بیٹی فاطمہ تو بھی ادنال پیار کریں گی؟ کیا تو بھی ادنال محبتاں کریں گی؟ سیدہ فاطمہ رضی اللہ عنہ جواب اندر فرما دیا، لے جی ابو جان، جن دے نال تسی پیار کرو گے تو آڈی بیٹی فاطمہ بھی پیار کرے گی، جن دے نال تسی نفرت کرو گے تو آڈی بیٹی فاطمہ بھی او دے نال نفرت کرے گی۔ اللہ اکبر، گلہ ہو رہی نے تربیت دی، محبت پر یہاں گلہ ہو رہی نے۔ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے، فَأَحِبِّي هَذِهِ عائشہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں، او میرے دل دا ٹکرا، میری پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالی، تیرا ابو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تیری ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی پیار کردا ہے، تیرا بابا محبتاں کردا ہے رضی اللہ تعالی۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی جواب اندر فرماندے نے، جی ابو جان گل بالکل ٹھیک ہے، تسا صحیح فرمائے نا، تسی امی عائشہ نال پیار کر دے جے تو آڈی بیٹی فاطمہ بھی ماں عائشہ نال محبتاں کرے گی، تو آڈی بیٹی فاطمہ بھی امی عائشہ نال پیار کرے گی، محبتاں کرے گی۔ سبحان اللہ سبحان اللہ۔ نبی پاک نے کیسی تربیت کی تھی اپنی اولاد دی، کیسے پیارے انداز نال سوال کی دے، کیسے پیارے انداز نال جواب لے آئے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تسی بھی اپنی اولاد دی تربیت صحیح کریا کرو نا، اپنی اولاد نو صحیح سمجھایا کرو نا۔ حضرات اللہ دی قسم اٹھا کے کہنا وا، اے سارا مجمع
سارا تی چک نہیں، سارا فیصلہ آباد نہیں، پوری دنیا تے ہر مسلمان اس بات دی گواہی دے گا، اس بات دی شہادت دے گا کہ کملی والے مصطفیٰ دی نبوت والی زبان وچوں جو نکلے حق نکلے تے سچ نکلے۔ گل ٹھیک ہے کہ نہیں؟ آپ دی زبان نبوت وچوں جھوٹ نکلے کی نکلے؟ اچھی بولو۔ تے سانو کی بولنا چاہیے تھا؟ وہ نہ بولے آدھی سانو بھی سچ بولنا چاہیے دے۔ جھوٹ تو آپ بھی بچو، اپنی اولاد نے بھی جھوٹ تو بچاؤ، سچ بولو، سچیاں دا بڑا مقام ہے۔ آئیے ذرا سن دے جانا دلیل ہن سن لو قرآن وچوں۔ گل آ گئی تے میرے کو ریا نہیں جاندا جب تک میں قرآن نہ پڑھ لواں۔ گل آگی زبان نبوت دی، پوری توجہ دے نال سن دے جائیے۔ پارا آ گیا جس تائیاں سورہ نجم دے تے اللہ پاک دا قرآن ہے۔ بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى إلا سدرة المنتهى عندها جنة المأوى۔ سبحان اللہ۔ تسی نامی کہو پھر بھی سبحان اللہ۔ ہاں جی میں کہا تسی نامی کہو پھر بھی سبحان اللہ۔ جے تو ہروں نیکیاں تے ضرورت پھر کہہ لو سبحان اللہ، کروڑوں بار سبحان اللہ۔ سرکار مدینہ دی نبوت والی زبان وچوں جھوٹ نکلیا، کی نکلیا؟ سچ نکلیا۔ ایک دلیل پوری ہو گئی جی، ہن دوسری دلیل سنو۔ صحیح بخاری 2551 نمبر نبی پاک دا فرمان ذرا سن دے جانا۔ لو میں روک کے کہ تو انہوں ایسی گل سنا لگا سارا مجمع انشاءاللہ سبحان اللہ دی صدا بلند کرنے گا۔ مینوں کہن دی نہیں لوڑ پینی، نہ میں تو انہوں کہنا ہے۔ ایسی پیاری گل آ گئی اللہ نے ذہن اندر بٹھا دیتی۔ جامع ترمذی ہے، عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے، آپ فرماتے ہیں جو میرا امتی میں محمد صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث سنتا ہے، کنیاں؟ 2 نہیں کیا، 3 نہیں کیا، 4 نہیں کیا، 5 نہیں کیا، 50 نہیں کیا، 1000 نہیں کیا۔ فرمایا جو میرا امتی نظر اللہ امرا، جو میرا امتی میری ایک حدیث سنتا ہے تے 3 کام کرتا ہے۔ کنے کام؟ نمبر 1 حدیث پاک نو سن لیا، نمبر 2 حدیث پاک نو یاد کر لیا، نمبر 3 حدیث پاک دے عمل کر لیا۔ سبحان اللہ۔ اور پھر او حدیث اگے اپنے عزیزاں نو، اپنے مائی باپ نو، اپنی اولاد نو، بیوی بچیاں نو، چاچیاں نو، تایاں نو، مامیاں نو، رشتہ داراں نو، ڈیرے داراں نو، بازار والے نو، دکانداراں نو، فیکٹری والے نو او حدیث اگے پہنچا دیتی، سنا دیتی تے فائدہ کی ہوئے گا؟
اج تو 1550 سال پہلے محمد عربی نے دعا کر چھڑی، یا اللہ ایسے میرے امتی دے ایسے چہرے دی رونق نو ترو تازہ تے بحال تے روشن رکھ۔ کیوں بھی دلی سکون آیا جے کہ نہیں؟ 1:07 ہوئے نے، ایک جے تو نشان نزول سنایا قرآن پاک دی آیت دا تے مضمون دے مطابق ایک جے میں تو دلیل دیتی۔ آؤ سنو دوسری دلیل، سونے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اہل بیت دی شان سن دے جانا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کون صدیق نے، جنہاں نو صدیق رب بھی کہے، جنہاں نو صدیق مصطفیٰ بھی کہے۔ دلیل کیے پارا آگیا جے 24 سنو اللہ پاک دا قرآن، والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اللہ دی ذات حق دین والی، سچ دین والی، نبی پاک دی ذات حق تے سچ لے کے آنے والی، حضرت صدیق دی ذات حق تے سچ دی تصدیق کرنے والی۔ اچھا لو جی غصے نہیں ہونا، متھے وٹ نہیں پانا، تسی علماء نو سوال کر دو، میں تانوں لگا کرن۔ حضرت صدیق اکبر دا نام کی سی؟ تسی نہیں بولنا، تسی مولوی صاحب ہاں جی پتہ جے؟ لو اننے سال تو ہو گئے تقریراں کرواندیاں تے سندیاں تے سناندیاں، کڈے افسوس دی گل تے نام دا ہی نہیں پتہ۔ کدوں انہاں دا نام سی ابو بکر صدیق؟ 5000 روپیہ نقد انعام دینا، کراؤ ثابت، کراؤ ثابت۔ آپ دا نام عبداللہ سی، آپ دی کنیت ابو بکر سی، صدیق اور عتیق کے 2 القاب سن۔ ہن تانوں گل سمجھ آئیے؟ پورا فیصلہ آباد جاؤ، جڑے مردی شیخ الحدیث صاحب کول جاؤ، جے گل غلط ہوئی تے رب محمد دی قسم آج تو بعد ممبر تے نہیں چڑھاں گا۔ کچھ تسی بھی یاد کریا کرو، اپنے ذہن اندر بٹھایا کرو، پڑھیا کرو، یاد رکھیا کرو۔ حضرت عبداللہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، اہل بیت دی محبت، اہل بیت اگر کوئی بندہ پیار تلاش کرنا چاہندے، اہل بیت دی محبت تلاش کرنا چاہندے، اس بندے نو میرا بڑا بڑا سوال ہے، جے تو اہل بیت دی محبت تلاش کرنا چاہنے، اہل بیت دی محبت ملے گی تے نبی پاک دی محبت وچوں ملے گی۔ کتوں ملے گی؟ نبی پاک دی محبت وچوں اہل بیت دی محبت ملے گی۔ کی گل سمجھ آئیے؟ جیڑا بندہ نبی پاک نال محبت کرے گا او بندہ اہل بیت نال بھی محبت کرے گا، جیڑا اہل بیت نال پیار کرے گا او بندہ محمد مصطفیٰ نال بھی پیار کرے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اہل حدیث اہل سنت اللہ دی رحمت دے نال نبی پاک نال بھی پیار کر دے لے، آپ دیاں بیویاں نال بھی پیار کر دینے، نبی پاک دیاں بیٹیاں نال بھی پیار کر دینے، نبی پاک دیاں نواسیاں نال بھی پیار کر دینے، نبی پاک دے نواسیاں نال بھی پیار کر دینے، حسن و حسین علی تے سیدہ فاطمہ نال بھی اسی سارے محبتاں کرنے ہیں۔ کبھی گل ٹھیک ہے؟ اہل بیت دی محبت ملے گی تو نبی پاک دی محبت وچوں ملے گی، نبی پاک علیہ السلام دی محبت وچوں اہل بیت دا پیار، اہل بیت دے پیار وچوں نبی پاک دا پیار ملے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ 2 دلیلہ ہو گئی ہیں جی، آئیے ذرا کے چلیے تیسری دلیل سنو۔ مسلم شریف 6225 نمبر نبی پاک دا فرمان۔ میں کچیاں گلاں نہیں تو سنا رہے ہیں، پنجابی جاندے نے لوئے تروڑ سکہ بن، پکیاں گلاں اللہ دی رحمت دے نال بھی اذن اللہ۔ یہ تے
ذہن اندر گل ہی بٹھا لیے کہ جب تک خطابت کرنی انشاءاللہ گلاں سچیاں سنانیاں نے تے پکیاں سنانیاں انشاءاللہ تے کہہ دیو آؤ ذرا سنو حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے سنے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے نبوت والی زبان وچوں فرمائے آپ فرما دینے میرے صحابہ میں محمد صلی اللہ علیہ وسلم دو چیزاں تواڈے اندر چھڑ کے جا رہے ہیں ایک اللہ پاک دی کتاب یعنی رب دا قرآن اینو ہدایت سمجھو نا مضبوطی دے نال قرآن پاک نو پکڑ لو نا حضرات گرامی نمبر 2 پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے دوسری بات ہے میری اہل بیت میرے گھر والے میرا خاندان میرا قبیلہ میرے اہل بیت نال بھی پیار کرو اللہ پاک دے قرآن نال بھی پیار کرو اسی سارے بڑے چھوٹے مرد و خواتین اللہ پاک دے قرآن نال بھی پیار کرنے ہیں نبی پاک دے اہل بیت نال بھی پیار کرنے ہیں کیوں بھی کر دے ہو کہ نہیں ماشاءاللہ ماشاءاللہ اللہ تعالیٰ یہ محبت انشاءاللہ جنت وچ لے جائے گا اے پیار انشاءاللہ رب جنت وچ لے جائے گا سانو دل لا کے قرآن بھی سنیا کرو قرآن پاک نو بھی پڑھیا کرو نا اہل بیت دی شان سنو بھی اہل بیت نال محبتاں کرو بھی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا تین دلیلہ ہو گئے انہیں چوتھی دلیل ذرا سنو صحیح ابن حبان ہے 6939 نمبر نبی پاک دا فرمان سن دے جانا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے سنے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے اس ذات دی قسم جن دے قبضہ قدرت دے اندر میں محمد دی جانے صلی اللہ پڑھو جی صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے جھڑا بندہ میرے اہل بیت دے بارے عداوت رکھ دائے میرے اہل بیت دے بارے بغض رکھ دائے میں محمد دے اہل بیت نو چنگا نہیں سمجھدا ایسے بد نصیب دے بارے میری سرکار نے 1500 سال پہلے فرمائے داخل النار ایسے بدبخت بد نصیب آدمی نو جہنم اندر داخل کر دیتا جائے گا جیڑا میرے اہل بیت نو چنگا نہیں سمجھدا اس بندی دا ٹھکانہ جہنم ہے کون کہہ رہے نے حسنین کریمین دے نانا محمد مصطفیٰ کہہ رہے نے صلی اللہ علیہ وآلہ وسلم آؤ ذرا سنتے جانا دلیل نمبر 5 مستدرک حاکم ہے 4217 نمبر کملی والے مصطفیٰ دا فرمان ذرا دھیان دے نال سن دے جانا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے بیان کر دینے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے نبوت والی زبان میں جو ارشاد فرمائے ایک بندے نے اللہ پاک نے موقع دیتا ہے وہ جاندہ مکے چلا گیا ہے طواف دے 7 چکر پورے کیتے نے حجر اسود نو بوسا بھی دیتا ہے مقام ابراہیم دے سامنے 2 رکعت نفل نماز بھی پڑھیے او دے نصیبے دے کیا کہنے او دے مقدرہ دے کیا کہنے حضرات غور کیجئے نا طواف کریے اللہ پاک گناہاں تو پاک تے صاف کر دیندا تے غور کرو نا لیکن گل جڑی تی چک والے میں توڑے زیر اندر بٹھانا چاہنا ماں پھر سن لو یاد کر لو اگے لوگاں تک پہنچا دینا خود بھی عمل کرو لوگاں نے اس بات دے بارے عمل کرن دے بارے دعوت فکر دو نا آپ فرما دیں اللہ پاک نے کہ بندے نو موقع دیتا ہے طواف دے 7 چکر انہیں پورے کیتے حجر اسود نو بوسا بھی دیتا ہے مقام ابراہیم دے سامنے 2 رکعت نماز بھی پڑھیے نا اینا اچھا عمل کیتا ہے اینا اچھا عمل کرن تو بعد آپ فرما دیں اس دے باوجود بھی او بندہ میرے اہل بیت نو چنگا نہیں سمجھدا میرے اہل بیت دے بارے اپنے سینے اندر بغض
رکھدا ہے عداوت رکھدا ہے اونوں ایدا اے نیک عمل نفع نہیں دے گا بلکہ میری سرکار نے فرمائے دخل النار ایسے بدبخت بندے نو جہنم اندر داخل کر دیتا جائے گا استغفر اللہ سبحان اللہ نہیں پڑھنی پڑھو استغفر اللہ عمل کنا وڈا بندہ صفا تے مروہ دے چکر بھی لاندے طواف دے 7 چکر بھی لاندے حجر اسود نو بھی چمدائے مقام ابراہیم دے سامنے 2 رکعت نماز بھی پڑھ دے کنا شان ہے کنا مقام ہے سبحان اللہ کیا عظمت اس بندے دی لیکن صدقے جاواں کملی والے مصطفیٰ نے فرمائے اینا وڈا عمل کرن دے باوجود وہ بندہ میرے اہل بیت نو چنگا نہیں سمجھدا فرمایا او دا عمل انہوں فائدہ نہیں دے گا بلکہ ایسا بندے نو جہنم اندر داخل کر دیتا جائے کسے بھی موڑ دے کبھی بھی ساری زندگی مذاق دے اندر بھی اہل بیت دی توہین نہ کر بیٹھے آجے اہل بیت دے بارے اپنی زبان نہ کھولے آجے بگرنہ اللہ دی پکڑے چاہ جاؤ گے اِنَّ بَطْشَ رَبِّكَ لَشَدِيدٌ اللہ دی پکڑ بڑی سخت ہے اہل بیت نہ محبت کرنی ہے عداوت کرنی عداوت نہیں رکھنی اہل بیت نہ پیار کرنا ہے محبتاں کرنیاں نے آؤ ذرا سن دے جانا پیار والا جملہ محبت والا جملہ میں توڑی نظر کرنا چاہنا وہاں نبی پاک آپ بھی عظمتاں والے آپ دے نواسے بھی آپ سرکار دے نواسے بھی عظمتاں والے گجرا والے تو آیا ہویا تو آڈا مہمان یوسف راشد پیار والا جملہ تو آڈی نظر کرنا چاہندہ ہے آؤ ذرا سن دے جانا رسول نانا بابا لیے حجے بھی پوچھ نہیں حسین کیے رسول نانا بابا لیے حجے بھی پوچھ نہیں حسین کیے ماں حسین دی سونے دیتی ہے حجے بھی پوچھ نہیں حسین کیے حسین کو دین بیچ پلیا حسین کو دی نبیچ پلیا حسین ران بیت چلیا حسین کو دی نبیچ پلیا حسین ران بیت چلیا اہل بیت دا او سونا جیے حجے بھی پوچھ نہیں حسین کیے رسول نانا بابا لیے حجے بھی پوچھ نہیں حسین کیے صبر بھی جس تے ناد کردہ صبر بھی جس تے ناد کردہ وہ نہیں کوئی صبر حسین ورگا صبر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صبر حسین ورگا جی نہیں کوئی صبر حسین ورگا سب کچھ لٹایا میدان کربلا اندر سب کچھ لٹایا نہ کیتی سی حجے بھی پوچھ نہیں حسین کیے رسول نانا بابا لیے حجے بھی پوچھ نہیں حسین کیے غور کیجئے جملہ بڑا پیارا آگے آدے حسین سونے دی شان پاری حسین سونے دی شان پاری حسین سونا قرآن دکاری حسین سونے دی شان پاری حسین سونا قرآن دکاری حسین پیارا نواب جنتی
हजे भी पुछ नए हुसैन किए रसूल नाना बबालिए हजे भी पुछ नए हुसैन किए। आओ जरा कुरान पढ़िए ताकि सीने ठंड पै जाए, पूरी मोहब्बत कर दे जाना। अल्लाह पाक दा कुरान सुनो। वमैया कुनुत मिन कुल्ला लिल्लाहि व रसूलिही व तअमल सालिहा नुतीहा अजरहा मर्रतैन व अअतदना लहा रिज़्क़न करीमा। या निसान नबी लस्तुल्ला का अहदिम मिनन निसाई इन इत्तक़ैतुल्ला फला तख़ज़ान बिल क़ौल फ़यत्मा अल्लज़ी फ़ी क़ल्बिही मरदुन व कुल्ला क़ौलन मारूफ़ा व करना फी बुयूतिकुन्ना वला तबर्रुजना तबर्रुजल जाहिलियतिल ऊला व अकीमनस सलात व आतीनज ज़कात व अतीनल्लाह व रसूलहू इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अलकुमुर रिज्सा अहलल बैत व युतहिरकुम ततहीरा। वज़कुरना मा युतला फी बुयूतिकुन्ना मिन आयातिल्लाहि वल हिकमा इन्नल्लाहा कान लतीफ़ल खबीरा। इल्लल मुस्लिमीन वल मुस्लिमात वल मुमिनीन वल मुमिनात वल कानितीन वल कानितात वस्सादिकीन वस्सादिकात वस्साबिरीन वस्साबिरात वल खाशिईन वल खाशिआत वल मुतसद्दिकीन वल मुतसद्दिकात वस्साबिरीन वस्साबिरात। सुनो फिर वस्साबिरीन वस्साबिरात वल खाशिईन वल खाशिआत वल मुतसद्दिकीन वल मुतसद्दिकात वस्साइमीन वस्साइमात वल हाफिज़ीन फुरूजहुम वल हाफिज़ात वज़्ज़ाकिरीन अल्लाह कसीरन वज़्ज़ाकिरात अअद्दल्लाहु लहुम मग़फ़िरतन व अजरन अज़ीमा। अल्लाह कुरान दे नूर ना तोड़े सारे दे सीनिया नू मालिक मुनव्वर फरमाए। हजरात आइए जरा सुनो जना अहले बैत दी शान हदीस पाक विच जरा सुनते जाइए। अल्लामा शैवी रहमहुल्लाह जवाहिरुल इल्म जिल्द नंबर 4 सफ़ा नंबर 146 ते बड़ी अहम बात लियांदी है। सुनो जरा मुहब्बत और एहतराम दे नाल। और जड़ी मैं गल सुनान लगा ये दे अंदर अदब बड़ा है, एहतराम बड़ा है। ए हदीस सुनने तो बाद औलाद अपने माँ बाप दा अदब होर करे, नमाजी मुक्तदी अपने इमाम दा अपने खतीब दा मिंबर ते मुसल्ले दे वारस दा अदब करे, एहतराम करे। ए हदीस में पढ़ लगा, फैसला तुसी कर लेना खुद आप। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बड़े प्यारे सहाबी ने हजरत ज़ैद बिन साबित रज़ी अल्लाह तआला अन्हु दा नाम है।
حضرت زید رضی اللہ عنہ اپنی سواری گھوڑے دے اوپر سوار ہون لگ دے نے اگو تیزی دے نال جلدی دے نال اہل بیت دے پھول حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ نے گھوڑے دی لگام نو پکڑ لیا. حضرت زید رضی اللہ عنہ کہندے نے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چچا زاد بھائی عبداللہ بن عباس جی میرے گھوڑے دی لگام نو چھڑ دو میں آپ ہی سوار ہو جانا وا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ جڑا جواب دیتا ہے تھی چک والے رب محمد دی قسم دے سونے دے پانی دے نال لکھن دے قابل الفاظ نے. عبداللہ بن عباس کہندے نے اوے نبی پاک دے صحابی زید بن ثابت سانو اہل بیت نو علماء دا ادب تے احترام انجی سمجھایا گیا ہے. سانو علماء دا ادب تے احترام اہل بیت نو انجی سمجھایا گیا ہے. حضرت زید بن ثابت رضی اللہ عنہ کہندے نے میں اپنے گھوڑے تے سوار ہو گیا. جس وقت میں سوار ہو گیا تے میں سوال کر لاواں اے نبی پاک دے چچا زاد بھائی اہل بیت دے پھول عبداللہ بن عباس یہ اپنا ہاتھ میرے قریب کرو نا. حضرت عبداللہ بن عباس نے ہاتھ حضرت زید دے قریب کیتا. حضرت زید رضی اللہ عنہ نے حضرت عبداللہ بن عباس دے ہاتھ تے بوسہ دیتا یعنی ہاتھ نو چم لیا نا. حضرت زید بن ثابت رضی اللہ عنہ کہندے نے سانو علماء پھر سنو سانو علماء اہل بیت دا شان تے مقام انجی سمجھایا گیا ہے. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. ایک محدث گزرے نے ابو رجعہ العطاردی رحمہ اللہ عرب دے علاقے دے علاقہ ہے بالجہیم. عرب دا علاقہ ہے بالجہیم دے رہنے والے سن. کہندے لوگو حضرت علی رضی اللہ عنہ دی توہین نہ کر بیٹھے آجے حسنین کریمین دی توہین نہ کر بیٹھے آجے آپ دے گھرانے وچوں اہل بیت وچوں کسے دی بے ادبی نہ کر بیٹھے آجے وگرنہ اللہ دی پکڑ چاہ جاؤ گے. ابو رجا العطاردی محدث کہندے نے ساڈا ایک ہمسایا حضرت حسین بن علی رضی اللہ عنہ دے بارے برا بلا نعوذ باللہ کہندا ہوندا سی. کہندے میں انہوں سمجھاندا رہا نہ توہین کر حسین بن علی دی نہ حسین بن علی نو مندہ بول. کہندے نے ایک دن ایسا آیا او بد نصیب بد بخت ساڈا ہمسایا اہل بیت دے پھول حسین بن علی رضی اللہ عنہ دی بے ادبی کرنے والا توہین کرنے والا اللہ دی پکڑ وچ آ گیا. اللہ نے اس بد نصیب نو اکھاں تو نبینا کر چھڑے. رب نے اکھاں دا نور ہی کھولیا. تی چک والو مینوں تو انو گل کی سمجھ آئیے اہل بیت تو مراد نبی پاک دیاں بیویاں اہل بیت تو مراد نبی پاک دیاں بیٹیاں کنیاں سن بولو تھوڑے بولن ڈان باقیہ نہیں پتا. بڑی بیٹی دا کی نام سی ویکھ لو اے حال جے پتہ ہی کوئی نہیں اے حال جے ساڈا. آپ دیاں بیٹیاں چار. بڑی بیٹی دا نام سیدہ زینب رضی اللہ تعالی عنہ انہاں دے خامد دا نام ابو العاص. آپ دی دوسری بیٹی جدا نام سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ انہاں دے خامد دا نام حضرت عثمان. آپ دی تیسری بیٹی جنہ دا نام سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہ انہاں دے خامد دا نام حضرت عثمان.
آپ دی چوتھی تے آخری بیٹی سیدہ فاطمہ جنہ دے خامد دا نام شیر خدا. اللہ میرا تہاڈا بھلا فرمائے. زندگی ری تے پھر سے وما علینا الا البلاغ.